السلام علیکم جی۔ اک بندہ سی نا، تے سمندر دے کنارے اوہناں نوں اک بوتل جیہی لبھی۔ بوتل کھولی سو تے وچوں دھواں جیہا نکلیا۔ دھواں نکلیا تے باہر نکلیا، جن بن گیا۔ اوہنے کہیا، "کیا حکم ہے میرے آقا؟ حکم کرو، میں کے کراں تہاڈے واسطے؟" اوہنے کہیا، "کرنا کے ای، توں انج کر بھائی، اک ایسے نا سمندر دے کنارے سوہنی جیہی کوٹھی بنا، ٹھیک ہے، نال وی جناب گڈیاں کھڑیاں ہون، جناب نوکر چاکر بھجدے ہون پئے اگے پچھے، ٹھیک ہے، میری خدمت واسطے۔ بھائی اگوں جیہڑی زندگی آون والی ہے نا، فیر عیاشیاں تے موجاں نال گزاریے، ٹھیک ہے۔" تے جن کہندا ہے، "واہ جھلیا آقا، جے میں اینے جوہا ہوندا تے مینوں اپنی بوتل چ رہن دی کیہڑی لوڑ سی؟" ٹھیک ہے، بعض بندے ایسے ہوندے نیں جیہڑے آپوں ٹرن نوں تنگ ہوندے نیں، پر جناب نعرے لمے لمے کر کے ماردے نیں۔ شکریہ سر۔ اگر پسند آوے تے لائک اور کمنٹس ضرور کریا جے، نہ پسند آوے تے۔